والصلاة والسلام على من لا نبي بعده أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما أرسلناك إلا رحمة للعالمين قال النبي صلى الله عليه وسلم أنا دعوة أبي إبراهيم يا ربي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم اللهم صل على محمد النبي الأمي وعلى آله وسلم تسلیما. درود شریف سارے ساتھی دلوں سے غم مٹاتا ہے محمد نام ایسا ہے نگر اجڑے بساتا ہے محمد نام ایسا ہے انہی کے نام سے پائی فقیروں نے شہنشاہی خدا سے جو ملاتا ہے محمد نام ایسا ہے. ذکر علماء اکرام میرے نہایت ادب و احترام دلائق بزرگوں دوستوں عزیزوں، اج دا یہ بڑا خوبصورت روحانی قرآنی ایمانی وجدانی پروگرام جدے اندر شرکت دی دعوت برادر مکرم حافظ رضوان صاحب حضرت مولانا اصغر احمد قاسمی صاحب نے دیتی اور تساں احباب دی زیارت ہوئی. دعا ہے اللہ جل شانہ اساں سب دا یہ مل بیٹھنا اپنے دربار دے اندر قبول فرما لے. بڑا خوبصورت یہ ماحول ہے مسجد دا اور ماشاءاللہ بڑی دیر تو تسی بیٹھے ہو، یہ بھی تہاڈی بڑی مہربانی ہے. اس منگائی دے دور چینی دیر بہنا بڑا مشکل ہوتا ہے لیکن تسی بیٹھے ہوئے ہیں تے پریشان نہیں بہنا. ٹینشنہ مسجد تو باہر رکھیا کرو، مسجد کی ٹینشن نہ لے کے آیا کرو کیونکہ مسجد دے اندر ٹینشن جی لے کر آؤ تو پھر او دے کول سوال کریا کرو جیڑا ساری ٹینشنہ ختم کر سکتا ہے. تسی تو بڑے پریشان ہو کہ وہ مہنگا ہو گیا، چینی مہنگی ہو گئی، لیکن تسی وزیر اعظم دے احسان نہیں جان دے کہ انہیں تواڈے تے کڈا بڑا احسان کیتا ہے کہ وہ مہنگا ہویا تسی چمچے ود پاندے سو ہن سوچ کے پاؤ گے. نالے وزیر اعظم نو پتہ چلیا کہ کیوں ناقص ملدا ہے وہ دی وجہ نال بیماریاں ود دیاں پئیاں. انہاں کہ مہنگا کر چھڑو تاکہ تھوڑا استعمال کرن بیماریاں کٹ جان. چینی مہنگی ہو گئی، ہر بندے نو دوسرے بندے نو شوگر
تو تسی پنڈاں تے تو چینی پیندے ہی چینی نے نا، چاہ تے گھٹ ہی پیندے ہیں۔ تو ہن چینی مہنگی ہے تے ہن بیگم بھی پوچھے گی اے جی دسیو 3 دانے پاواں کہ 10 دانے پاواں؟ ہن گل دانیاں تے آ گئی ہے تے یہ بھی تواڈے تے بڑی مہربانی ہے۔ اگلا پٹرول ہے ویکھو مہنگا ہو گیا ہے۔ وزیر اعظم نو کسی نے دسیا ہونا ہے کہ لوگ سستی دے مارے ہو گئے۔ لیکن تساں پنڈوں باہر جانا تے موٹر سائیکل تے، تھوڑا جا اگے جانا تے موٹر سائیکل تے، پانی ڈان جانا مجھ نوں تے موٹر سائیکل تے، پانی لان جانا تے موٹر سائیکل تے بیماریاں ودنیاں نہیں کرنی۔ جوان بھی کہندے نے گوڈیاں چ درد ٹرنا جو نہ ہویا۔ تو وزیر اعظم نے اس واسطے پٹرول مہنگا کر چھڑیا ہے تاکہ میری عوام سائیکلاں نوں ٹاکی پھیر لے۔ جدو سائیکلاں نوں ٹاکی پھیرو گے تلونڈی سائیکل تے، پھر اگے قلعے جانا تے سائیکل تے، اڈا سراج جاؤ گے تے سائیکل تے پسینہ آئے گا، جوڑ کھل جان گے، بیماریاں دور ہو جان گیاں۔ شکریہ ادا کرو وزیر اعظم دا، تسی ہے ہی نا شکرے، شکر ادا نہیں کرتے۔ اس واسطے ٹینشنہ لے کے مسجد نہ آیا کرو۔ بڑا خوبصورت ماحول ہے مسجد دا، دیکھو نا اتنے ٹینشن مک جانی چاہیے۔ سکھ رود لنگدا سی نا تے مجھ دا سنگ بڑا ٹیڑھا سی، تو وہ کول کھلو کے کہندا ہے جی میں یہ لت پھساواں تے والا پھسے گی، انی گل کرنی تے ٹر جانی۔ ایک دن کہن لگا کہ یار اج میں پھسا کے ویکھ لاں ہوندا کی ہے۔ انہیں لت وچ پھسائی، مجھ ترپ گئی، ڈر گئی، وہ کھڑی ہو گئی، ہوں سکھ لمک گیا۔ انہیں مجھ نے چھنڈا ماریا، سکھو پراں پیا، لت ٹوٹ گئی۔ جڑے آل دوالے پٹھے پٹھے بڑھتے سن کٹھے ہو گئے، انہاں کہ سکھ جی سناؤ بچت ہو گئی ہے، سانو تو لگدا تہاڈی لت ٹوٹ گئی ہے۔ کہن لگا لت نو چھڈو، ٹینشن تے ختم ہو گئی ہے کہ پھس دی ہے تو ٹوٹ دی ہے کہ نہیں۔ اس واسطے ٹینشن والا ماحول نہ بناؤ، لباں تے مسکراہٹ ہوئے، کیونکہ گل اس سونے دی سننی ہے جنہیں محبتاں تقسیم کی دیا۔ سیرت النبی صلی اللہ دیکھو نا، پھر ہوئی تھی ٹینشن چی پہ ہو کہ درود پڑھنا ہے کہ نہیں پڑھنا۔ اللہ دے بندے درود تے ہے ہی پڑھنا والی چیز ہے۔ درود عبادت بھی ہے، درود سعادت بھی ہے، تے درود سونے نبی دے نیڑے ہون دا ذریعہ بھی ہے۔ تے پھر کیوں کنجوسی کرتے ہو؟ سرکار تشریف لائے تے لباں تے مسکراہٹ سے۔ صحابی نے عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تسی بڑے مسکران دے ہو تے صدا تسی مسکران دے رہو، سونیا پر گل کی ہے؟ میرے آقا نے فرمایا اے میرے کل فرشتہ ہے، رب دا پیغام لے کے آیا ہے۔ میرے رب نے فرمایا سونیا کیا تسی اس گل تے راضی نہیں کہ تہاڈا امتی تہاڈے تے ایک وری درود پڑھے تے میں رب او دے تے 10 رحمتاں نازل کراں؟ تے میرے آقا نے فرمایا میرے صحابی میرا رب میری امت تے رحمتاں نازل کرے تے میں کیوں نہ خوش ہوں؟ حضور خوش ہو رہے ہیں۔ اس واسطے جدو بھی سرکار دا اسم گرامی آنا ہے تو کیا کہنا ہے؟ صلی اللہ۔ دیکھو نا کچھ اساں کہنا تے کچھ تساں کہنا، اینج رل مل کے گڈی چل جانی ہے۔ تے میرے تو قبل مولانا انتظار عثمانی صاحب نے ماشاءاللہ بڑا خوبصورت بیان فرمایا، عامر اشرفی صاحب بڑی خوبصورت نعتاں تو انہوں سنا کے گئے۔ انہاں سب دا سنانا، اساں سب دا سننا اللہ اپنے دربار دے اندر قبول فرمائے۔ حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ ترمذی شریف دی حدیث دی کتاب ہے، ترمذی شریف دوسری جلد ہے، ابواب المناقب، وہ دے اندر یہ حدیث موجود ہے کہ حضرت عبداللہ ابن عباس فرماندے نے کہ صحابہ بیٹھے ہوئے سن تے گل ٹری، ایک صحابی کہن لگے کہ آدم علیہ السلام دی کیا شان ہے، انہاں نو اللہ نے صفی اللہ یعنی اللہ نے چن لیا انہاں نو۔ دوسرے کہن لگے ابراہیم علیہ السلام دی کی شان ہے، رب نے انہاں نو اپنا خلیل تے یار بنا لے، انہاں کہا ٹھیک ہے۔ تیسرے کہن لگے کہ موسیٰ علیہ السلام دی کی شان ہے کہ اللہ پاک نے انہاں نو اپنا کلیم بنا لیا جدے نال گلاں کر دے رہے۔ تیسرے کہن لگے
چوتھے کہنے لگے عیسیٰ علیہ السلام دی کیا شان ہے کہ اللہ پاک نے انہوں روح اللہ کلمت اللہ اپنی نشانی فرمائی. انی گل ہوئی نا تے سرکار ٹردے ٹردے نا انہاں کول آ گئے. اے صحابہ دی عجیب شان ہوندی ہے کہ نا اسی ٹر کے تواڈے کول آئے تساں آکھیا جی لو مولوی صاحب آ گئے تے صحابہ دا کی مقام ہے کہ ٹر کے حضور انہاں کول آ گئے. کیسے مقدر نے صحابہ. اس واسطے اسی کہندے ہیں کہ واہ صحابہ واہ، کہ صحابہ دی شان ہی منفرد ہے کہ حضور انہاں کول بہن والے، حضور انہاں نال کھان والے، حضور انہاں نال ٹرن والے. حضرت ثابت بنانی رحمت اللہ علیہ اللہ دے بہت بڑے ولی، بڑے امام محدث فقیہ، حضرت انس دے شگرد. حضرت انس حضور دے صحابی نے نا، انہاں دے شگرد. تے جدو انہاں نال ہاتھ ملاندے نا حضرت انس نال تے اس ہاتھ نو حضرت انس دے ہاتھ نو چوم لیندے. تے حضرت انس اپنا ہاتھ چھڑاندے، فرماندے کیوں چومدا ہے؟ کہندے کہ میں اس واسطے چومدا کہ اے ہاتھ میرے نبی نو لگے ہے، اے ہاتھ میرے نبی دے وجود نو لگے ہے. میں تو اس ہاتھ نو چومن ڈیا جنہیں حضور دے وجود نو چھویا ہے. تو کتنی محبت سے، کتنا پیار سے سرکار تشریف لائے. آقا نے فرمایا میرے صحابہ میں نے تواڈی گل سن لئی ہے جو تساں آکھی ہے. بے شک آدم صفی اللہ نے، ابراہیم خلیل اللہ نے، موسیٰ کلیم اللہ نے، عیسیٰ روح اللہ نے، پر میں حبیب اللہ ہوں. آدم صفی اللہ بے شک، لیکن میں حبیب اللہ ہوں. صفی اللہ اور حبیب اللہ کے فرق ہے کہ صفی اللہ آدم بنے، اللہ نے فرمایا میرے فرشتے ہو میرے آدم نو سجدہ کرو، اور سجدہ صرف ایک مرتبہ ہویا. اور جدو حبیب اللہ دی باری آئی عرش والے نے انداز بدلیا، فرمایا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما. سجدہ ایک وری ہویا اور حبیب اللہ تے درود قیامت تک پڑھیا جائے گا. بے شک ابراہیم خلیل اللہ نے، اور خلیل انہاں نو کیا جاندہ ہے جنہاں نو رب فرماندہ ہے میرے خلیل کلہاڑا پھڑو اور جا کے بتاں نو توڑ کے آؤ. جو جا کے بتاں نو توڑے انہاں نو خلیل اللہ کیا جاندہ ہے. جنہاں دے آن تے بت سجدے چ گر جان انہاں نو حبیب اللہ کیا جاندہ ہے. جڑے اگ دے اندر چھال مارن اگ ٹھنڈی ہو جائے انہاں نو خلیل اللہ کیا جاندہ ہے. جنہاں دے پیدا ہون تے 1000 سال دی بل دی اگ بجھ جائے انہاں نو حبیب اللہ کیا جاندہ ہے. جو کوہ طور تے جان اور رب انہاں نو کتاب عطا کرے انہاں نو کلیم اللہ کیا جاندہ ہے. اور جو سیدہ عائشہ دے بسترے تے بہن رب قرآن نازل کر دے انہاں نو حبیب اللہ کیا جاندہ ہے. جو کہن مردے نو قم بإذن اللہ دے حکم نل کھڑا ہو جا انہاں نو روح اللہ عیسیٰ کلمت اللہ کیا جاندہ ہے. اور جو کینکریاں نو ہاتھ چ پڑھ لین تے وہ کینکریاں بھی رب دی تسبیح پڑھن انہاں نو حبیب اللہ کیا جاندہ ہے. اللہ نے ایسا مقام شان عظمت بلندی رفت عطا کر کے اپنے سونے حبیب نو بھیجیا صلی اللہ علیہ وسلم. آپ دیاں برکتاں آپ دیاں رحمتاں تو مستفیض ہون والی حضرت آمنہ رضی اللہ تعالی عنہا، حضرت حلیمہ رضی اللہ تعالی عنہا. کہ ویکھو نا حلیمہ ٹری نہیں سی تے جیڑیاں ٹریاں سن انہاں آکھیا تو ٹر، تو انہاں کی آکھیا میں ماڑی میری سواری بھی ماڑی. انہاں آکھیا حلیمہ ٹر قسمت دا کوئی پتہ نہیں ہوندا، قسمت دا پتہ نہیں ہوندا. قسمت بنان والا کون ہے؟ ہولی بولو کو سونی نہ لوے کتے. جنہوں اللہ نے زبان دیتی ہو بولے، جنہوں امریکہ نے دیتی ہو پائیں نہ بولے. ذرا ایک باری گونج پیدا ہو جائے.
ਇਹ ਨਾ ਪਿੰਡ ਵਾਲੇ ਆਖਣ ਅਸੀਂ ਮੈਚ ਵੇਖਣ ਡੇ ਆ ਤੇ ਉਹ ਮਸੀਤੇ ਨਾਰੇ ਮਾਰਨ ਡੇ ਨੇ, ਤੇ ਜ਼ਰਾ ਨਾਰਾ ਤੇ ਜ਼ੋਰ ਨਾ ਮਾਰੋ, ਮੈਚ ਵਾਲਿਆਂ ਨੂੰ ਵੀ ਪਤਾ ਚੱਲੇ ਕਿ ਉੱਥੇ ਵੀ ਇੱਕ ਮੈਚ ਹੋਣ ਡਿਆ, ਤੌਹੀਦ ਦਾ ਤੇ ਸੁन्नत ਦਾ। ये भी मैच ही है ना। अल्लाह किस्मत बनाने वाला कौन? अल्लाह। वेखो ना टुरे ते तलवार लैके सन, कितने चले हो? ये अज मैं इस्लाम नू खत्म करन चला। कौन ने? उमर इब्न खत्ताब ने। ते उधरों तकदीर मुस्कुरान रही, टुरते सही तन्नू भी मैं मुस्तफा दा गुलाम बना दवांगा। लैके ते खूह ते गए, कमीज भी ला लई ते धक्का भी दे छड़िया, ते भरा समझे कि काम मुक गया। रब दसदा हुण काम वध गया, मुकिया कोई नहीं जी। तुसी समझिया कि मुक गया, मैंने खूह च सुटिया सा ते काम खत्म हो गया। नहीं, सुटना तुहाडा काम है, ते इत्थों कढ के मिस्र दा ताज अदा करना मेरा काम है। इनू कहंदे ने तकदीर। ये टुर तकदीर दा की पता हुंदा है, किस्मत दा की पता। हुण वो भी टुर पे, ते वो जड़ियां टुरियां ने वो हज़रत आमना दे बूहे ते तुसीं सुनते रहंदे। मैं एक गल समझाना चाह, हज़रत आमना दे बूहे ते बीवी बच्चा है वे यतीम है, कह लगे छड्डो नहीं, इस बूहे तो की लभना है। यतीम जो है आस उम्मीद तो होंगी ना, प्यो जिंदा होएगा तो पैसे देगा, तो जिहड़ा है यतीम है उतों की लभना है। इनू कहंदे ने बदकिस्मती, कि सरकार दे बूहे ते आके भी बंदा खाली टुर जाए, तो इस तो वड्डी बदबख्ती ते बदकिस्मती की है। वो कह लगियाँ कि इत्थों की लभना, तो मैं अक्सर है जुमला कहता, चलियो इत्थों ही तो लभना जी। दीन इत्थों लभना, ईमान इत्थों लभना है, कुरान इत्थों लभना है, रहमान इत्थों लभना है। यही तो अबू है जिथे कभी अबू बकर होणगे, कभी उमर होणगे, कभी उस्मान होणगे, कभी अली मुर्तजा होणगे, तो कभी जिबरील हाथ बन के खलोते होणगे। वो टुर गया खाली, और एक टुरी है, इनू खैर ही कोई नहीं पान दिया। जेड़े बूहे ते भी गई, उन्हें आख्या बीबी टुर जा, असा अपने बच्चे भूखे नहीं मारने। दूजे बूहे ते, तीजे बूहे ते, चौथे किते नहीं। तो बैतुल्ला च काबे दा गुलाब फड़ के रोई धोई, उधरों सरकार दे दादा जान आ गए। अच्छा बच्चा है ही मेरी नूंह दे घर, पर बच्चा यतीम ही, पहले गल सुन लै, ए ठीक है जा, शायद तेरी किस्मत जाग जाए। हुण टुरी ना, तो टुरदियां टुरदियां ने आख्या मैं अपने बंदे तू मशवरा कर ला। किदे तू? तुहाडे नाल भी कोई मशवरा करदा कि तुसीं करदे हो? घर मेरे ख्याल तुहाडे नाल कोई मशवरा नहीं करदा होना, तुसीं करदे होने। बेगम दसी इंज कर लवां कि ना कर लवां? मशवरे जिथे दूहां दे टुरन ना, तो घर ठीक टुरदा, ते जिथे इक्को ही मशवरा चले वजीरे खजाना दा, उत्थे फिर डांगो डांग ही बंदा हुंदा। नवां नवां विआह होया सी ना, तो उन्हें अपनी बेगम नूं आख्या बेगम रोटी तो पका। तो एक बेलना हुंदा, एक चकला हुंदा, तो उहदियां 3 लत्तां हुंदियां ने, एक है नहीं सी, टुटी सी किते, तो 2 ही सन। तो जदों भी वो घर वाले रोटी पकाते तो खड़ खड़ की आवाज़ बड़ी आती सी। उन्हें आख्या बेगम रोटी पकाएगी तो वह खड़ खड़ करेगा, तो मनु मौका लभ जाएगा। बंदे भी मौका लभदे ने, तो जनानियां भी मौका लभदियां। जनानियां मौका बदला, वेखो जनानियां ने साडे कोल कैसा बदला लिया। पहले खूह होंदे सन ना, तो जनानियां खूह तो पानी, तो हुण फिल्टर होंदे ने, तो कौन पानी लैन जांदा? कैसा बदला लिया उन्हें। पहले औरतां जांदियां सन, उन्हें आख्या हाँ भी बदला लैके छड्डना, हुण फिल्टर दे जाओ जरा पानी तो लै आओ। उन्हें बेचारे ने कैन चुकी है तो पानी लैन जान दिया। ये बदला नहीं तो होर की जे, यही तो बदले ने। उन्हें जो रोटी पकान लगी तो खट खट की आवाज़ कोई नहीं आई। ये कन्न बड़े लाए, कदी इधर वेखे इधर वेखे कि आवाज़ आए तो मैनू मौका लभ जे लड़ाई का, लेकिन आवाज़ नहीं आई। ये गया तो बड़े इतमान नाल रोटियां बेलन डई सी। कहन लगा बेगम आवाज़ नहीं कोई आन डई। कहंदी आ वेख की पिया, एदियां चकले दियां लत्तां पई। कहंदी जेड़ा मेरे सामने खड़ खड़ करदा है ओदियां लत्तां ला के मैं सामने रख देंदी। सारी उम्र खड़ खड़ नहीं उस घर च। इस वास्ते घर सोने चांदी नाल आबाद नहीं होंदे, घर मुहब्बत नाल आबाद होंदे। जो दोनों मुहब्बत और प्यार ना रहन तो घर आबाद होंदे। सोने का घर बना लो, जो मुहब्बत ना होए घर आबाद। अपने बंदे तो पूछ ला, आखे हारस
بچہ تے کوئی نہیں لبیا پر ایک یتیم ہی جے کہندہ ہیں تے لے آواں ہون اللہ دا انتخاب ویکھو کہن لگے صلی اجالنا فیہ برکہ کہن لگے حلیمہ جا ہو سکتا ہے اللہ او دے اندر ساڑھے لئی برکت پیدا کر چھڑے حلیمہ دنیا منا دے دروازے تے دستک دیتی آواز آئی کون آکھیا میں حلیمہ بچہ لہن آئیاں آکھیا بچہ تے ہے پر یتیم ہے آکھیا بوا دے کھول منو اپنا یتیم وکھا ٹردیاں ہویاں اندر گئیاں پوچھیا کتھے بچہ فرمایا پنگوڑے دے اندر جڑے آرام فرمانے کی نائیں فرمایا محمد صلی اللہ کڑا سونا نام ان کا نام لبوں پہ آئے میٹھا میٹھا منہ ہو جائے ان کے بول بہاروں جیسے اور اصحاب ستاروں جیسے ان سے پیارا نہ کوئی ان سے بچھڑ کے لکڑی روہی جدوں قریب گئیاں نے خوشبوواں دے حلے پہ آندے پوچھیا آمنہ اپنے لال نو خوشبو تساں لائیے آکھیا نہیں حلیمہ میرے لال نو خوشبو لان دی لوڑ کوئی نہیں ہوندی اللہ نے انہاں دے پسینے نو خوشبو دار بنا چھڑے انہاں دا پسینہ خوشبو دار بن گئے اور سونے نال پھلاں دا رشتہ میں کی دساں منگ دینے سونے تو خوشبو مہکار واسطے کون کہہ کے رب نے دنیا بنائی ہے کون کہہ کے رب نے دنیا بنائی ہے کی تیار نے ایک یار واسطے رب دنیا سجائی ہے سرکار واسطے ادھوم چکے آئے دلائے کے ٹر پیاں نے اپنے گھر ور سواری بھی تیز ہو گئی رب نے برکتاں پاشڑیاں اپنے گھر گئیاں اوہی سکی بکری ہے او دی اندر برکتاں والا دودھ آ گیا اوہی سکیاں کھجوراں نے انہاں نو بھی اللہ پاک نے ہرا کر دیتا کھجوراں لگ گیاں تائیوں تے تی لے کے جاندیاں نے حضرت شیمہ حضرت حلیمہ پیچھے گئیاں تیے ویر نو گرمی دے اندر لے آئے عرض کی تی اماں میرے ویر نو گرمی نہیں لگ دی پتر گرمی بڑی ہے آکھے اماں میں چک لے کے آئیاں میں وندیاں بدلی میرے ویر تے سایہ پئی کر دیے اے اماں میں وندیاں بکریاں پٹھے نہیں چر دیاں میرے ویر تے چہرے دی زیارت کر دیاں نے اور کدی چھیڑو بنیا بکریاں دا کدی بنیا پرونا ہر شام دا او دی ویکھ اکھ سر ملے نو چن سورج تارے لک گئے نے او دی ویکھ اکھ سر ملے نو چن سورج تارے لک گئے نے سن نام محمد عربی دا کسرا دے منارے جھک گئے نے برکتاں رحمتاں ویکھیاں حلیمہ نے بھی ویکھیاں شیمہ نے بھی ویکھیاں ویکھو ویلا گزر گیا شیمہ دی شادی ہو گئی اپنے سسرال ٹر گیاں مدتاں گزر گئیاں صحابہ نے حملہ کیتا ہے شیمہ دے قبیلے دے اندر بندیاں نو پھڑ کے لے گئے افراتفری مچ چکی ہے لوگ سردار جڑے بچ گئے او گھر گھر جا کے لوگاں نو کہہ رہے ہیں لوگوں اسی اپنے قیدیاں نو چھڑانا ہے پیسے دو تاکہ قیدیاں نو چھڑایا جا سکے تو
ٹردے وہ بھی شیما دے دروازے تے آئے نے آکھیا شیما تو بھی پیسے دے اساں قیدیاں نو چھڑانا ہے حضرت شیما پوچھ لیاں نے کیڑے قیدی آکھیا ساڈے قبیلے دے قیدی کہن لگی کنے پھڑے نے آکھیا او جڑے محمد صلی اللہ علیہ وسلم نے حضرت شیما کہندیاں کون محمد آکھیا او جڑے مکے و مدینے آئے نے کہن لگی او میرے قبیلے دے سردارو انج کرو پیاسیاں نو رہن دو منو لے چلو پیاسیاں نو رہن دو منو لے چلو کہن لگے شیما تو تے بڑی ہو گئی ہیں تو کی کریں گی آکھیا لے کے دے ڈرو جدوں لے کے گئے نے اگے صحابہ حضور دے خیمے دے باہر تلوار لے کے کھڑے نے قریب گئیاں کہن لگیاں خلو سبیلی میرا راہ چھڑ دو اکھ لگے بیوی تو کون ہے اسی تنو جان دے نہیں بغیر شناخت دے اسی راہ چھڑ نہیں سکتے کہن لگیاں وَعْلَمُوا اَنَا اُخْتُ نَبِيِّكُمْ جان لو میں تواڈے نبی دی بہن صحابہ حیران ہو گئے کملی والے دا برا کوئی نہیں بہن کوئی نہیں اے اماں کتھوں آ گئی ہے ایک صحابی دوڑ دے ہوئے گئے عرض کیتی یا رسول اللہ ایک مائی آکھ دیے کہ تواڈی بہن ہے حضور نے فرمایا آن دو جدوں آ گئی حضور علیہ السلام نے فرمایا تو کون ہے کہن لگیاں سونیا منو پہچانیا نہیں فرمایا دسو تے صحیح تسی کون ہو کہن لگیاں میں ہوئی حلیمہ دی دھیاں شیما کملی والے نے سنیا حضور جلدی نال اٹھے اپنی چادر میں زمین تے بچھایا فرمایا میری بہن آ میری چادر تے بہ جا دنیا والے انو دسیا لوگو جدوں بہنا تواڈے دروازے تے آن انہاں نو دھکے نہ ماریا کرو نفرتاں نال نہ ویکھیا کرو پیار دے نال رخصت کرو جس طرح ماواں رخصت کر دیا جس طرح باپ رخصت کر دے انہاں نال نفرتاں نہ کرو محبتاں دا برتاؤ کرو جدوں تواڈے دروازے تے آن پھر بھی پیار کرو انہاں نو چیزاں لے کے دو انہاں دے حق غصب نہ کریا کرو انہاں نو وراثت محروم نہ کرو انہاں دا حق دیا کرو ویکھ لو اے تی ہوندی ہے کہ ماں پیو نو وراثت حق نہیں دیندے بھرا حق نہیں دیندے پیو حق نہیں دیندا مگر جدوں پیو بڈھا ہو جائے پتر جدوں ویکھدے نہیں خیال نہیں کردے تے دھی آ جاندی ہے کہندی ابا جی تسی میرے کول آ جاؤ میں تواڈی دیکھ بھال کراں گی میں تواڈی بیماری دا علاج کراں گی ایمان والے اسی طرح ایک بڑا چودھری ہے مالدار ہے 5 پتر نے ہر پتر نو مربع زمین دے چھڑیے 30 کوئی ہے مگر انہوں ایک قلعہ بھی نہیں دیتا تھوڑا جا ٹکڑا مرلہ بھی نہیں دیتا 3 محروم کر چھڑے چودھری بیمار ہو گیا فوت ہو گیا او دا جنازہ قبرستان لے جایا گیا ہے ان قبرستان جنازہ پیا ہویا ہے لوگ کٹھے نے مولوی صاحب کہہ رہے نے کسی دا چودھری نے کوئی قرضہ دینا ہوئے تے کھڑا ہو جائے چودھری دے پتر موجود نے ایک بابا کھڑایا کہنے لگا لوگو 15 لاکھ روپیے نے میرے دینے نے جدوں تک دو گے نہیں میں جنازہ نہیں پڑھن دینا انہیں منجی نو پھڑ لے جنازہ لیٹ ہوئی جان دے ای خبر جدوں پنڈ پہنچی تی دے کناں دے اندر انہیں برقع پہنے اپنا بٹوا پھڑیا دے ٹر پئیے جناز گاہ چاہیے کہن لگی کیڑا بندہ ہے جنہیں میرے باپ دا جنازہ روک چھڑے وہ بندہ کھڑا ہویا کہن لگا میں وہاں تیرے کنے پیسے نے 15 لاکھ انہیں اپنی کوٹھی دی چابی سامنے رکھی کہن لگی دا میری کوٹھی نو ویچ لے جنہیں تیرے پیسے بندے نے لے لے باقی منو دے دئی پر میرے باپ دے جنازے نو لیٹ نہ ہون دے انہوں اپنی منزل تک پہنچن دے اسی واسطے پاک پیغمبر نے سمجھایا کہ بیٹی دی خدمت کرنے والا اچھے انداز دے اندر تیاں نو رخصت کرنے والا قیامت والے دن اے تیاں جہنم دے سامنے دیوار بن جان گیاں اللہ یہ ساڈا باپ سے
انہیں ساڑیاں خدمتاں کیتیاں، انہیں تربیت کیتی، انہیں سانو پالیا، سانو تعلیم دیتی۔ مولا اساں انہوں جہنم چ نہیں جان دینا، جہنم دے کے دیوار بن کے کھڑی ہون گیا۔ اللہ انہاں دی سفارش تے باپ نو بھی جنت عطا کر دوے گا۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے اپنی بہن نو بٹھایا ہے، حضرت شیمہ پرانیاں گلاں کرن رہیاں نے، حضور دی اکھیاں وچوں آنسو جا رہے نے، آکھیا میری بہن کدھر آئی ہے؟ عرض کیتی یا رسول اللہ تواڈے صحابہ نے میرے سپاہیاں نو، میرے فوجیاں نو، میرے قبیلے دے بندیاں نو گرفتار کر کے لے آندا ہے۔ حضور نے فرمایا میں سارے نو چھڑ دیتا ہے، میری بہن میرے کول رہے، منو بڑیاں خوشیاں ہون گیاں۔ عرض کیتی یا رسول اللہ میرے چھوٹے بچے نے میں جانا چاہندیاں اپنے قبیلے دے اندر۔ حضور نے صحابی نو فرمایا اونٹ لے کے آؤ، بکریاں لے کے آؤ، دانے لے کے آؤ، کپڑے لے کے آؤ، غلام لے کے آؤ، لونڈی لے کے آؤ، ساریاں چیزاں حاضر، لدہ پورا لد چڑے۔ حضور اپنی بہن نو رخصت کر رہے ہیں اور دنیا نو دسیا اے میری سکی بہن نہیں، دودھ شریک بہن ہے، میں انہوں اس امداد دے اندر رخصت کرن دیا۔ اپنیاں بہناں نو بھی اندی رخصت کریا کرو، نفرتانی محبتاں کرو۔ حضور بار آئے، صحابہ بڑے حیران نے، یا رسول اللہ یہ کیڑی بہن دے؟ کملی والے نے فرمایا اے میری ماں حلیمہ دی بیٹی شیمہ ہے، جڑی منو کھڈام دی رہی، میرے نال لاڈ لڈام دی رہی، میرے نال پیار کر دی رہی۔ او میرے صحابہ جدو بھی میں کسی قیدی نو چھڑ دا تو اڈے نال مشورہ کر دا، لیکن آج میں نے سارے قیدی چھڑ دیتے نے کیونکہ میری بہن میرے دروازے تے آئی تھی۔ آج میں کوئی مشورہ نہیں کیتا، کیوں؟ آج میری بہن نے سوال کیتا سی۔ یہ بھی میرے نبی دی سیرت، یہ بھی میرے نبی دی محبت اور رحمت۔ اس واسطے تیانوں بہنوں محروم نہ کریا کرو۔ ماں پیو مر جاننا تے پھر بہناں پریشان ہوندیاں نے کہ اسی بھرا پتہ نہیں بولن گے کہ نہیں بولن گے، پرجائیاں بولن گے کہ نہیں بولن گے۔ انہاں نو اس وہی پیار دو، خوشی نہ لان، پریشان نہ ہون، دکھیاری نہ ہون، انہاں نو احساس ہی نہ ہوئے کہ ساڈے ماں پیو مر گئے نے۔ انی خوشی نہ لان، انی محبت نہ لان۔ حضور نے انج ٹور کے دسیا میری سیرت ہے جے، میرا حکم ہے جے، میں اے محبت تقسیم کیتی جے، اے پیار تقسیم کیتا ہے۔ سونے نبی کریم صلی اللہ علیہ وسلم کو صحابی بیٹھے، یا رسول اللہ دل بڑا سخت ہے، نرم نہیں ہوندا، کوئی نسخہ دسو۔ میرے آقا نے فرمایا دل نرم کرن دا نسخہ ہے وے کسی یتیم دے سر تے ہاتھ رکھ لیا کر۔ جدو کسی یتیم دے سر تے ہاتھ رکھے گا نا تے تنو خیال ضرور آئے گا خدا نہ کرے جب میں فوت ہو گیا تو میرے بچیاں نو کون پوچھے گا، تیرا دل خود نرم ہو جائے۔ کیسی سیرت ہے، کیسا نسخہ حضور نے دسا، کسی یتیم دے سر تے ہاتھ رکھ۔ اور سرکار کی فرمان دے نے ہاتھ تو رکھ دے نا تے جننے وال تھلے آمدے نے رب انہاں ہی ثواب دے چھڑدا۔ کیسی حضور دی ہر ادا وچ ساڈے واسطے فائدہ ہی فائدہ، فائدہ ہی فائدہ۔ ویکھو نا واش روم چ جاندے ہو، لیٹرین چ جاندے ہو، سرکار کی فرمان دے نے دعا پڑھ کے جاؤ، ٹھیک ہے؟ باہر نکل دے ہو پھر کی کیا؟ دعا پڑھو، الحمدللہ الذی اذھب عن العذاب وعافانی۔ یا اللہ تیرا شکر ہے تو نے مصیبت نو میرے تو ٹال چھڑے، تکلیف نو دور کر چھڑے۔ ہن ویکھو نا یہ دعا بندہ سوچے منو دعا منگن دی کی لوڑ ہے، لیٹرین چ گیا، لیٹرین چ باہر آ گیا، لیکن اگر بندہ غور کردا نا تے لیٹرین چ باہر بھی رب دے کرم تو سوا بندہ نہیں آ سکتا۔ تے پھر رب جڑا معاملہ ہے اس نو خیر و عافیت دے نال نکال چھڑے تے او دا کرم ہے۔ جے پیشاب بند ہو جائے تے جے ایک دن پیشاب نہ آئے، بندہ کرنا چاہے پیشاب نہ آئے تو کتنی تکلیف ہوندی، کتنے پیسے خرچ کر دیو، ڈاکٹر کو جاؤ گے، ہسپتال جاؤ گے، پریشان ہوئے گا جی، اتنی تکلیف برداشت کرے گا۔ اس واسطے آقا فرماندے نے اوے او دا شکر ادا کر کہ انہیں خیر نال معاملہ صاف کر کے تنو باہر کر چھڑے۔ اس واسطے کیا کہ روٹی کھاندے ہیں بسم اللہ پڑھ لو،
ਤੇ ਰੋਟੀ ਖਾਣ ਤੋਂ ਬਾਅਦ ਅਲਹਮਦੁਲਿਲਾ। ਤੇ ਅਸੀਂ ਕਹਿੰਦੇ ਉਹ ਸਾਨੂੰ ਕੀ ਲੋੜ ਹੈ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਕਹਿਣ ਦੀ, ਮੈਂ ਤੇ ਖਾ ਲਈ ਏ, 4 ਰੋਟੀਆਂ ਖਾ ਲੀਆਂ, 5 ਖਾ ਲੀਆਂ, ਮੈਨੂੰ ਕੀ ਲੋੜ ਪਈ ਹੈ ਸ਼ੁਕਰ ਅਦਾ ਕਰਨ ਦੀ। ਰੱਬ ਕਹਿੰਦਾ ਹੈ ਇਹ ਬੁਰਕੀ ਮੇਰੇ ਕਰਮ ਤੋਂ ਸਵਾ ਥੱਲੇ ਨਹੀਂ ਜਾਂਦੀ, ਮੇਰਾ ਹੀ ਕਰਮ ਹੈ ਤੇ ਮੇਦੇ ਤੱਕ ਟੁਰ ਜਾਂਦੀ ਹੈ, ਨਹੀਂ ਤੇ ਮੈਂ ਸਾਹ ਦੀ ਨਾਲੀ 'ਚ ਫਸਾ ਚੜਾ। ਤੇ ਫਿਰ ਪਿੱਛੋਂ ਘਸੁੰਨ ਵੀ ਮਾਰਦੇ ਨੇ ਬੁਰਕੀ ਥੱਲੇ ਜਾਏ, ਹੈ ਕੋਈ ਆਪਣਾ ਬਦਲਾ ਵੀ ਲੈਂਦੇ ਨੇ। ਤੇ ਬੁਰਕੀ ਜਾ ਫਿਰ ਨਾ ਜਾਏ ਤੇ ਬੰਦੇ ਦਾ ਕੀ ਹਾਲ ਹੁੰਦਾ, ਬੰਦਾ ਮਰ ਜਾਂਦਾ ਹੈ। ਐਸਾ ਲੋਟ ਪੋਟ ਹੁੰਦਾ ਹੈ। ਇਸ ਵਾਸਤੇ ਫਰਮਾਇਆ ਰੱਬ ਨੂੰ ਨਾ ਭੁੱਲਿਆ ਕਰੋ, ਕਿਉਂ? ਉਹ ਤੁਹਾਨੂੰ ਨਹੀਂ ਭੁੱਲਦਾ। ਇਸ ਵੇਲੇ ਹਰ ਵਾਸਤੇ ਹਰ ਜਗ੍ਹਾ ਤੇ ਜੋ ਵੀ ਤੁਸੀਂ ਕਰੋ ਅੱਲਾ ਦਾ ਸ਼ੁਕਰ ਅਦਾ ਕਰੋ ਔਰ ਉਹਨੂੰ ਯਾਦ ਰੱਖੋ। ਉਹਨੂੰ ਜਿੰਨਾ ਯਾਦ ਰੱਖੋਗੇ ਉਹ ਉਨਾ ਹੀ ਤੁਹਾਨੂੰ ਯਾਦ ਰੱਖੇਗਾ। ਇਹ ਨਬੀ ਦੀ ਸੀਰਤ, ਇਹ ਹਜ਼ੂਰ ਨੇ ਸਿਖਾਇਆ ਸੱਲੱਲਾਹੁ अलैहि वसल्लम। देखो ना हजूर बाहर आए, आपने एक कमीज़ खरीदनी सी, कुर्ता, टुरदे हुए गए दुकान ते, अब किन्ने दा? उन्हें अर्ज की ये 4 दिरहम दा, 4 चांदी दे सिक्के मैनू दे दो। हजूर ने लै ली। देखो ये अंदर साढ़े वास्ते सबक है, जदों किसी को चीज़ लो पहले वो नाल सौदा कर लो। पहले किन्ने दा बई? इन्ने दा, ठीक है जी। अभी कहते यह चीज़ यह पैक कर छड़ बई, हुण उन्हें पैक कर छड़ी। हुण पैक होने तो बाद कहते किन्ने दी है? वो कहता 2000 दी। वो इन्नी महंगी है? उत्थे लड़ाई शुरू हो जाती है, झगड़ा शुरू हो जाता। फिर तुसीं छड्ड के जाते हो ना तो उहदा दिल टुट जाता है। तो हजूर की सीरत वेखो, हजूर पहले भाव करन दे ने, हाँ बई किन्ने दी है जी? इन्ने दी। मैसरा हजरत खतीजा का गुलाम कह रहा मैंने इस बंदे नूं, उन्हें खतीजा हजरत खतीजा ने भेजिया सी ना ऐलान नबूवत तो पहले 25 साल की उम्र सी सरकार की तजारत वास्ते। तो वेखी करदे की ने, तो उन्हें आख्या बीवी ये बंदा तो पता नहीं किहो जिहा है, पता नहीं किहड़ी मखलूक है, किहड़े जहान दे ने। आख्या होया की? कहन लगा मैं वेख्या लोकी तो बेईमानियां ते फराड करते हैं। इन्हां माल दे 3 ढेरियां कीतियां, जिहड़ा चंगा वखरा, जिहड़ा खराब है वखरा, जिहड़ा दरम्याना है वखरा, और वक्री वक्री कीमतां ते सब नूं वेचिया और किसी नूं धोखा नहीं दिता और दुगना दूसरे ताजरां तो वध पैसे कमा के लेके आए। जो बंदा सच्चा होए ना फिर लोग उहदे ते एतमाद कर लेंदे, भाई ये बंदा गलत चीज़ नहीं देगा, ये फराड नहीं करेगा, धोखा नहीं करेगा, उहदे ते लोकां दा एतमाद हुंदा, उहदी चीज़ बहुती विकदी। ते जे बंदा फराड लाए तो दूजी वारी फिर लोग नहीं जाते। रेड़ियां वाले, सेबां वाले, अल्लाह माफ़ फरमाए, इन्हां तो बचाए। हैं सानू कहंदे ने भाजी आप ही पा लो, वो असी सेब पाते हैं, वो सेब लिया के ना इंज करके उस रेड़ी दे नाल ही उन्हें थल्ले सेब वखरे टंगे होंदे ने जिहड़े भैड़े भैड़े होंदे ने। वो साडा थैला उथों लियांदा रेड़ी दे उस थैले ते ओहदा थैला उन्हें भर के रखिया हुंदा, वो लिया के कंडे ते उन्होंने तोल छड़दा। असी घर लै जांदे हां ते वेखदे हां ते 8-10 विचों 10 ही, ते जो सवेरे शिकायत भरा तू आप ही पाए सन। सीधी गल है, तू आप ही पाया, मैं हाथ लाया कोई? मैं तो सिर्फ थैले नूं गंढ मारी है, तोल के तैनूं दिते। हुण बंदा इत्थे की के बेईमानी दा किन्ना खा लोगे, पर निकल जाता है। कभी पुत्र बीमार, कभी बेगम बीमार, कभी आप ही बीमार, कभी एक्सीडेंट हो गया, कभी आह दे इंज ही वेखिया। फ्रॉड करने वालियां नाल इंज ही होया। इस वास्ते किन्ना कर लोगे तो दुध च पानी भी ना पाया करो। मैं हाथ जोड़ छड़े, तुहाडी मेहरबानी है, ये भी निकल जाता जे। समझदा बंदा है नहीं, पर निकलदा जरूर है। इस वास्ते खालस रब ने खालस दिता है, तो खालस ही वेचिया करो। खालस तो कट्टा ही पींदा है, वो भी तुसी पीन कोई नहीं देंदे होने। वो पींदा सी, देखो कट्टे की बददुआ तुहानू ऐसी लगी है, उन्होंने तुसां छिक्कू चाढ़िया, पूरी दुनिया नूं छिक्कू चढ़ गई। ऐसी बददुआ कट्टे ने तुहानू दिती है, हुण पूरी दुनिया नूं छिक्कू चढ़िया है। मास्क पा के हर बंदा फिरदा, औरत वो भी मास्क, बंदा। ये कट्टियां की बददुआ है। ये जिहड़ी गुजरां ने दवाई है ना, वो दुध नहीं हन पीण देंदे, उन्होंने छिक्कू चाड़ के भरा बंद होए नूं, उन्होंने दुध नहीं, उन्हें ऐसियां बददुआवां दित्तियां ने, हुण क़यामत तक छिक्कू लथना कोई नहीं तुहाडे कोल है। हुण 8वीं लहर आ रही है, 10वीं लहर आ रही, अल्लाह सब की मफादत फरमाए। सरकार ने फरमाया किन्ने दा जी? 4। ठीक है। आका बाहर आए तो एक साहबी खलोते सन, अंसारी, कहने लगे यार रसूलल्लाह किड्डी सोहनी कमीज है, तो ये मनु नहीं दे छड़ते।
تے اللہ تانوں جنت دا لباس پہنا ہے۔ انہاں گل ہی جنت دی کیتی تو انہوں نے پتہ سی حضور نے انکار نہیں کرنا۔ سرکار گئے تے قمیض بدل کے انہوں دے چھڑی اپنی نویں لے لے۔ حضور آئے تھوڑے جگہ گئے ویکھیا کمائی کھلوتی، کدی ادھر ہو جاندی ہے کدی ادھر ہو جاندی ہے۔ کملی والے نے آواز ماری، اماں کی گل ہے، کیوں پریشان ہے، کی گواچ گئے؟ جنوں تو تلاش کرن دی مگر انہیں سنیا کوئی نہیں، توجہ نہیں دی تھی۔ میرے پاک پیغمبر نے پھر آواز مارے، میری گل تے سن، کی کرن دے ہو، کیوں جان دے ہو، کیوں پریشان ہو؟ جدوں مڑ کے ویکھیا حضور دے چہرے وال حیران ہو گئی، خاموش ہو کے حضور نو ویکھی جان دی ہے۔ ملاقات حبیب ساڈی عید ہو گئی، ساڈا حج اکبر تیری او دید ہو گئی۔ پیسے تہاں دیڑے سارے نات خواناں تو منو سبحان اللہ ہی دے چھڑو، وہ دے بھی کنجوس ہو۔ اللہ تعالیٰ خوش رکھے۔ ملاقات حبیب ساڈی عید ہو گئی، ساڈا حج اکبر تیری او دید ہو گئی۔ اونچائے نامہ تیرا اونچیاں نشانہ، اونچائے نامہ تیرا اونچیاں نشانہ، تیریاں تک کے عطاواں میں مرید ہو گئی، تیریاں تک کے عطاواں میں مرید ہو گئی۔ او ودعا دے مکھڑے والیا، واللیل دیاں زلفاں والیا، ما زاغ البصر دیاں اکھاں والیا، علم نشرہ دے سینے والیا، سبحان الذی اسریٰ بعبدہ دے معراج والیا، لا ریب فیہ ھدی للمتقین دے قرآن والیا، تیریاں تک کے عطاواں میں مرید ہو گئی۔ ملاقات حبیب ساڈی او عید ہو گئی، ساڈا حج اکبر تیری او دید ہو گئی۔ کملی والے نے پوچھا کی گل ہے؟ عرض کیتی یا رسول اللہ میں فلاں قبیلے والے دیاں انہاں پیسے دے کے 2 درہم دے کے 2 روپیے دے کے چاندی کے سکے دے کے آٹا لین واسطے بھیجا ہے، پر یا رسول اللہ پیسے گم ہو گئے، ہن دیر ہو گئی ہے، واپس بھی جانا ڈر لگ رہے۔ حضور نے 2 درہم دیتے، اے اماں لے اور آٹا لے کے واپس ٹر جا۔ جدوں 2 درہماں دا آٹا خریدے ٹردی ہوئی اسی مقام تے آئیے، حضور علیہ السلام چلے گئے نے کافی دور۔ کملی والے نے مڑ کے جدوں ویکھیا اوتھے کھلوتی ہے، حضور واپس آئے نے، آکھیا کی گل ہے جاندی کیوں نہیں، رون کیوں نہیں ہے؟ عرض کیتی سونیا دیر ہو گئی ہے، منو ڈر لگدا ہے کتے مارن گے گالاں کڈن گے، آؤ نبی دی سیرت سنن والے۔ کملی والے نے فرمایا اماں لیا اپنا تھیلا منو دے دے، میں محمد تیرا سفارشی بن کے نال جاندا ہاں۔ اپنا تھیلا آٹے دا منو دے دے، میں تیرا سفارشی بن کے نال جاندا۔ قربان چاہیے حضور دیا سفارشاں تے محبتاں تے۔ آقا فرماندے نے میرے امتیو رب نے منو 2 اختیار دیتے، سونیا پاویں ادھی امت نو بخشا لے یا سفارش دا حق رکھ لے۔ میں اللہ نو عرض کیتی مولا ادھی امت دی بخشش دی گل نہ کر، منو سفارش دا حق دے دے۔ اے امتیو میں سفارش کردا جاواں گا، رب امت نو جنت عطا کردا جائے گا۔ میں تیرا سفارشی بندا۔ حضور نے تھیلا اٹھایا ہے نال ٹرے جان دے نے، جدو دروازہ ہے حضور نے دستک دیتی ہے دروازے تے، اندروں آواز آئی کون؟ ذرا
توجہ فرماؤ کون آواز آئی ہے؟ کملی والے نے فرمایا او گھر والے میں اللہ دا نبی تواڈے دربار تے آیا وا السلام علیکم جدو سلام کیتا جواب کوئی نہیں آیا پھر میرے آقا نے دروازے تے دستک دیتی ہے اندروں آواز آئی کون؟ کملی والے نے فرمایا میں اللہ دا نبی تواڈے دروازے تے آیا جے السلام علیکم جواب کوئی نہیں آیا پھر تیسری مرتبہ دروازے تے دستک دیتی ہے اندروں آواز آئی کون؟ میرے آقا نے فرمایا میں اللہ دا نبی تواڈے دروازے تے السلام علیکم ہولی جی جواب آیا حضور نے فرمایا گھر والے ہو میں 2 باری سلام کیتا ہے تساں جواب نہیں دیتا تیسری باری سلام کیتا ہے پھر جواب دیتا جے کل کیے عرض کیتی یا رسول اللہ ساڈے ماں باپ سونیا تواڈے تے قربان جان کملی والیا تسی سلام کرنے سو اللہ والو رحمتہ ساڈے اوتے نازل ہون نہیں ساڈا دل کردا سی تسی دعا دیندے جاؤ رحمتاں آندیاں جان پھر اسی ڈر گئے کتے بے ادبی تے گستاخی نہ ہو جائے پھر اسا جواب دیتا ہے یا رسول اللہ ساڈے مقدر جاگ گئے تسی ساڈے دروازے تے آ گئے ہو ساڈے نصیب جاگے سانو حکم فرماندے اسی تواڈے دروازے تے حاضر ہوندے کملی والے نے فرمایا اور گھر والے ہو اے عورت تواڈی لونڈی ہے جی یا رسول اللہ انہوں کچھ نہ آکھو میں محمد ایدہ سفارشی بن کے آیا دے انہوں کچھ نہ آکھو میں ایدہ سفارشی دے جدو گھر والے نے سنے آئے انہاں دیا چیخا نکل گیا انہاں عرض کیتے یا رسول اللہ اے سونے نبی میرے آقا صلی اللہ علیہ وسلم نو کہہ رہے یا رسول اللہ تسی ایدی سفارش کر رہے ہو اسی توانو گواہ بنا دیا کہ اسا انو اللہ دی راہ وچ آزاد کر چھڑیا ہے انو اللہ فرماندا ہے وما ارسلناک الا رحمت للعالمین او لوگو میں نے اپنے سونے نو ساری خدائی واسطے رحمت بنا کے بھیجیا جے اسی 2 کریم ذاتاں دے درمیان ایک اللہ دی ذات کریم ہے ایک او دا سونا نبی کریم ہے اللہ بھی کریم ہے تے سونا نبی بھی کہ اسی 2 کریماں دے درمیان ایمان والے ہو اللہ ویکھو اسی جنیاں نافرمانیاں کردیاں ساڑی روٹی نہیں بند کرتا میں اکثر جملہ کہنا رب جدو ناراض ہوندا ہے روٹی نہیں بند کردا مگر سجدے دی توفیق بند کر چھڑدا پھر سجدے دی توفیق نہیں بندے نوں ہوندی وہ مسیتے نہیں آندا نماز پڑھدا انہوں ٹائم نہیں لگتا وہ سمجھدا میں بڑا بڑا چودھری ہاں بڑا وڈیراں لیکن وہ کچھ بھی نہیں اور ایک غریب بندہ ہے نا انہوں رب سجدے دی توفیق دیندا ہے سمجھو رب وہ تے راضی ہے وہ اپنے بوئے بند نہیں کردا وہ بندے دا انتظار کردا ہے جدو بھی آ جا تے عمر دے جڑے حصے چ آ جا میں ناراض نہیں میں مہربان ہوں تے دوجی کریم ذات حضور دی صلی اللہ علیہ وسلم آپ دی ذات کریم ہے مسلم شریف دی حدیث ہے بڑی خوبصورت حضور دی محبت دی بڑی او دی اندر عکاسی تے ترجمانی ہے کملی والے فرماندے نے میرے صحابہ پل صراط لگے گا دوزخ دے ہوتے اگ دے ہوتے تے ایک بندہ اینج گزرے گا جب میں بجلی گزر جاندی ہے تے صحابہ بڑے حیران ہوئے انہاں کہا یا رسول اللہ اتنی جلدی گزر جائے گا فرمایا ہاں کہ ہر بندہ اپنے عمل دے حساب نال پل صراط تو گزرے گا کوئی اونٹ دی چال تے گزر جائے کوئی گھوڑے دی چال تے کوئی ڈگدا ٹہندا اینج گزرے گا میرے آقا نے فرمایا صحابہ نبیکم قائم علی الصراط قربان جائیے حضور دی اس محبت کیا فرماندے نا نبیکم قائم علی الصراط تواڈا نبی پل صراط تے کھڑا ہوئے گا دیکھو نا پل صراط کھلون دی جگہ نہیں
گزرن دی جگہ ہے۔ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ذرا ایک تصور چ سوال کریے نا کہ ساڈا سوال فرشتے حضور دے دربار چ پیش کر کہ سونے پولیس رات کھلون دی جگہ نہیں، گزرن دی جگہ ہے، تسی کیوں کھلوتے ہو گے؟ آقا فرماندے نے میں کلیاں جان نو میرا دل نہیں کردا، کلیاں جان نو میرا دل نہیں کردا، میں اتھے کھلو کے پتہ کی کہاں گا، ربی سلم ربی سلم ربی سلم، اللہ میرے منن آلیاں نو سلامتی نال پار نگاش۔ کتنی محبت ہے حضور دی، کتنا پیار ہے، اور اسی انہیں ہی بے وفا ہوں۔ ساڑھے کل نماز پڑھن دا ٹائم ہوں دا اسی نہیں پڑھتے، ساڑھے کل قرآن موجود ہے، اور میں تے جملہ کہندا ہاں کہ اسی ادب وچ نا قرآن ایڈا اچا رکھ چھڑے ہے، ہوں ساڈا ہاتھ ہی نہیں اتنے پہنچتا، وہ ایڈا اچا تے نہ رکھو جتھے ہاتھ ہی نہ پہنچے، ان نک رکھو جتھے ہاتھ تے پہنچ جائے۔ قرآن ایڈا اچا رکھ چھڑیا ہے، انٹرنیٹ گھنٹے 2 گھنٹے واسطے بند ہو جائے نا تے قیامت آ جاندی۔ اے سارے فیس بک والے ولی جنہیں بیٹھے نے ایک دوجے نے فون کرن گا، تیرا یہ سگنل آندے نہیں، جنانیاں وکھریاں باہر نیانیاں نو دوڑاندیاں پھرن گیاں، پتر ویکھ کے گوانڈیاں دے سگنل ہے نہیں، ادھر دوڑ کوئی کوٹھے تے چڑھ کے موبائل اتار نو کردا ہے، شاید اتوں کو سگنل آ جائے۔ ایڈی پریشانی، صرف 1 گھنٹے انٹرنیٹ بند ہو گیا ہے تے جناب پریشان پھرن دے نے، تے کئیاں سالاں تو قرآن بند پیا ہے، کدی پریشان نہیں ہوندے، کدی انہوں دکھ ہی نہیں آندا، کدی احساس ہی پیدا نہیں ہوندا کہ یار انہوں بھی کھول کے ویکھیے، یہ رب دی چٹھی ہے، یہ رب دا میسج ہے، پیغام ہے، تے سونے رب نے کی پیغام دیتا ہے، تے یہ ایڈا وڈا پیغام ہے کہ ایدہ 1 حرف پڑھو تے 10 نیکیاں، یعنی بسم اللہ دی با پڑھو تے 10 نیکیاں، تے بسم اللہ دی سین پڑھو تے 10 نیکیاں، بسم اللہ دی میم پڑھو تے 10 نیکیاں، کنیاں ہو گئیاں؟ وہ 3 تے بسم اللہ دی بسم اللہ بھی پوری نہیں ہوئی، ایک تے 3 نیکیاں تو انہوں مل گیاں۔ اتنی برکت والی کتاب گھر چ پئی ہے تو انہوں نہیں پڑھ دے۔ اس واسطے میں خصوصاً نوجوانہ دی خدمت التماس کراں گا کہ نماز ضرور پڑھو، فیس بک نو ٹائم دو، موبائل نو ٹائم دو، لیکن اپنے بوڑھے ماں باپ نو بھی ٹائم دو، انہاں کول بھی بیٹھ جا کرے، چنگے لوگ جے، یہ ہے تے پرانے نے نا، درخت پھل نہ دے پھر سایہ تے ضرور دیندا ہے نا، درخت نکما ہو جائے پائیں لیکن وہ دا سایہ ضرور ہوندا ہے، ماں پیو کچھ بھی نہ کر سکن، انہاں دا کھنگورا ہی بڑا ہوندا ہے۔ اے بابا منجی تے لیٹیا ہوئے نا، ایویں رات نو کھنگدا ہے تے چور سمجھدا کہ جاگدا کوئی پیا، انہاں بڑا فائدہ ہے انہاں بزرگاں دا، انہاں نو بھی ٹائم دے کے بیٹھ جیا کرو، انہاں نال گپ شپ لا لیا کرو، یہ محبت دی نظر نہ دیکھیا کرو، جنیاں نظرہ محبت دیاں پاندے جاؤ گے تو انہوں نہیں پتہ لگنا، قیامت والے دن جدو نامہ اعمال کھلیا ہونا نا، او دے چ حج بھی لکھیا ہونا تے او دے چ عمرہ بھی لکھیا ہونا، تے تساں کہنا مولا ہاں تے نہ حج کیتا تے نہ عمرہ، رب دسے گا جیڑیاں نظراں تو پیو دے چہرے تے محبت چ پان دیا سا نا، انہاں نظراں دا بدلے چ حج تے عمرے دا ثواب لکھیا ہوا۔ اس واسطے موبائل نو نہ ٹائم دو، کدی ماں پیو نو بھی ٹائم دو، انہاں کو بھی بیٹھ جیا کرو، قرآن نو ٹائم دو، نماز نو ٹائم دو، اے او تعلقات نے جڑے قبر چ کام آنے نے تے حشر چ کام آنے نے، باقی یہ یاریاں جنیاں نے یہ صرف ساہ نکل تک نے، جدو ساہ نکل گیا کوئی فیس بک والا یار نہیں آنا، کوئی واٹس ایپ والا فرینڈ نہیں آنا، کسی نے پتہ ہی نہیں لگنا جنازہ ہو گیا کہ نہیں ہو گیا، کسی نے نہیں پوچھنا ہے تے قرآن نے پوچھنا جتوں قبر چ بھی تے حشر وچ بھی۔ اج ارادہ کرو کہ انشاءاللہ اسی نماز پڑھاں گے، اسی قرآن پڑھاں گے، ٹر دے پھر دے اللہ دا ذکر کرو، اللہ اللہ، یہ کوئی اتنا مشکل لفظ نہیں، اللہ آسان جا لفظ ہے، وضو ہے وے تامی، وضو نہیں تامی اللہ اللہ کرو، درود شریف پڑھ لو، سونے نبی تے حضور دے احسان یاد کر کے نا حضور تے درود ضرور پڑھیا کرو، درود پڑھو، ذکر کرو، موٹر سائیکل چلان دے اللہ اللہ، گھر بیٹھے ہو اللہ اللہ، ٹریکٹر چلان دے ہو گانے نہ لایا کرو، گانے لا کے پورے پنڈ نو سنان دے ہو تے جننے بندے سن دے نے سب دا گناہ گانے لان والے، جے تلاوت لاؤ گے جننے بندے سنن گے سارے دا ثواب تلاوت لانا، تے مفت دا گناہ کیوں کمان دے؟
جے بہتا ہی شوق ہے تو انہاں کلا لو جنہ کا آپ ہی سننا جے ہے تو گناہ ہی ہے لیکن لوکاں دا گناہ تے نہ اپنے ذمہ لے لو ویکھو نا سرکار نے فرمایا اذان دیندے ہو تے اذان دی آواز جنہ درختاں تو جنہ پتیاں تو جنہ کاواں تو جنہ وٹیاں تو جنہ مکاناں تو جنہ درختاں تو لنگ کے جانتی ہے نا قیامت والے دن تیرے حق چ گواہی دین گے تے گانا پھر جنہ وٹیاں تو جنہ کاواں تو جنہ درختاں تو جنہ مکاناں تو جنہ جانوراں تو گزرے گا گانا تو بھی تو پھر قیامت والے دن خلاف گواہی دے گا تے کیوں یہ فضول چیز نو لا لندے او دی جگہ قرآن دی تلاوت لا لو او دی جگہ اچھی نعت لا لو اللہ دا ذکر کرو سا دا کوئی پتہ نہیں سا آیا آیا نہ آیا لوگی پڑھ کے جنازہ لے چلے کسے چایا چایا نہ چایا 2 گز کپڑا کفنی دا کسے پایا پایا نہ پایا واخر دعوانا الحمدللہ رب العالمین اللہم انت السلام منک السلام تبارک جلال والاکرام اللہم صلی علی محمد نبی الامی وعلی آلہ وسلم تسلیما الہ العالمین اسا سب دی حاضرین قبول فرما لے مولا کریم جن احباب نے اس پروگرام دا اہتمام کیتا خرچ کیتا سن سنان واسطے جو لوگ آئے مولا سب دے گھران دے اندر اپنی رحمتاں برکتاں سلامتیاں نازل فرما مولا جو بیمار شفا کاملہ عطا فرما جو مقروض قرض ادائیگی کا بندوبست فرما جو بے اولاد صالح عطا فرما الہ العالمین جو اپنے رزق روزی دے معاملے چ پریشان ہے رزق حلال واسع پا برکت عطا فرما الہ العالمین برما کشمیر فلسطین شام دے مسلمانہ دی مدد و نصرت فرما الہ العالمین ملک پاکستان دی حفاظت فرما اندرون بیرون دشمنہ تو اس دی حفاظت فرما صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد و آلہ صحابہ اجمعین برحمت